حضرت عثمان اج قبر دے قریب کھڑے نے اینا روندے میرے عثمان رضی اللہ تعالیٰ نے لوگو اینا عثمان روندے لوگ پوچھ دے نے عثمان جی اے تے دسونا عثمان جی اے تے دسونا او جدو جنت جہنم دا تواڈے سامنے تذکرہ کیتا جاندا وے اے تو نہیں تسی اینا روندے عثمان جی جدو قبر دا تذکرہ آندا ہے تے پھر کیوں اینا روندے جے اللہ اکبر اللہ میرے عثمان پتہ کی فرماندے نے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان القبر اول منازل الاخرہ فرمایا میرے نبی نے فرمایا جڑی قبر آخرت دی منزلاں تے وچوں پہلی منزل جڑا اے تو پار لنگ گیا اگوں بھی پار لنگ جائے گا اے تو جناب کامیاب ہو گیا اگوں بھی کامیاب ہو گیا وے اللہ اکبر اللہ ایک قبر تے کھلو کر کے رون والا عثمان او عثمان جنوں میرے نبی نے 22 مرتبہ جنت کی خوشخبری دیتی ہے 22 مرتبہ جنت کی ٹکٹ جیب دے وچ پا کے مدینے دی گلیاں دے اندر پھرن والا عثمان میرے نبی دا توڑا دماد عثمان فرمایا ما ذر عثمان ما عمل بعد هذا اليوم عثمان کوئی بھی عمل نہ کرے تو جنتی عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان فی الجنہ او کوئی عثمان اج قبر تے کھلوتا ہے تے روئی جا رہی ہے داڑھی آنسواں دے نال تارو کھڑی میرے عثمان دی عثمان کہندے نے ان القبر اول منازل الاخرہ اے لوگو قبر آخرت دی منزلاں دے وچ پہلی منزل پہلی منزل اسی تے قبرستان دے اندر شراباں پیندے نظر آنے قبرستان دے اندر جوا کھیڈیا جاندا وے اے مسلمان کھیڈن والا جوا کھیڈن والا قبرستان دے اندر اے مسلمان اے شراباں پین والا وے اے مسلمان تے پیندا کتے پیا قبرستان دے اندر جا کر کے پیندا پیا وے اسی تے جناب لاگے میت دفن ہو رہی ہوے اسی کہہ کے لگا کر کے ہسنے آئے سانو کبھی قبر دا خیال نہیں آیا سانو دل دے اندر کبھی قبر دا خوف نہیں آیا او یار اسی قبر دے اندر جانا ہی اس قبر دے اندر جانا ہی تے کلیاں جانا ہی منا من مٹی دے تھلے جانا ہی تے کی کیتا ہی کیڑا عمل کیتا ہی کیڑا عمل کیتا ہی